سونے دیا یاراں دے سونے دیا یاراں دے رب رتبے بتائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیا یاراں دے رب رتبے بتائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جیڑا موڈیاں تے ہے چاندا وچ غار دے ڈیرے لاندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا جیڑا موڈیاں تے ہے چاندا وچ غار دے ڈیرے لاندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا ویکھو لگیاں توڑ نبھاندا اس سونے یارانے دے رب چرچ ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں بار جاواں میں بار جاواں اج ٹوٹ گیا کفر پیمانہ کیونکہ بن گیا عمر دیوانہ دیوے حبشی بلال اذانہ بے اتک دائیں کل زمانہ بے اتک دائیں کل زمانہ آج ٹوٹ گیا کفر پیمانہ آج ٹوٹ گیا کفر پیمانہ کیونکہ بن گیا عمر دیوانہ دیوے حبشی بلال اذانہ بے اتک دائیں کل زمانہ بے اتک دائیں کل زمانہ سوڑی فرض بڑھائے نے پیچھے یار ادائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیا یاراں دے رب چرچ بدائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جیڑا دورا سائیں دا دمادے او دا نام سخی عثمانی بن جس دا گواہ قرآنی ہوئی جنت جس دے نامے او جیڑا دورا سائیں دا دمادے او دا نام سخی عثمانی بن جس دا گواہ قرآنی ہوئی جنت جس دے نامے ہوئی جنت جس دے نامے جد نال نبی سونے اج پیار بدائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جنوں آقا ویر بناویں جنوں آقا ویر بناویں نل گل نال آقا لاوے اکھیاں چلو آب جو پاوے تے فوراً چین آ جاوے تے فوراً چین آ جاوے جنوں آقا ویر بناوے نل گل نال سونا لاوے اکھیاں چلو آب جو پاوے تے فوراً چین آ جاوے فوراً چین آ جاوے یہ لقب صد اللہ
عطائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جامع صدقے میں بار جامع میں بار جامع وہ جو صحابہ نو ہے بکدا انہوں سمجھی کو لا اگدا سانو بالکل چنگا نہیں لگدا پاکا نال جو بغض ہے رکھدا پاکا نال جو بغض ہے رکھدا جو صحابہ نو ہے بکدا انہوں سمجھی کو لا اگدا سانو بالکل چنگا نہیں لگدا پاکا نال جو بغض ہے رکھدا پاکا نال جو بغض ہے رکھدا اے نالی جہنم دے اعلان سنائے نے سونے دیا یاراں دے رب رتبے بدھائے نے آقا دیا یاراں دے رب رتبے بدھائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے